بہاولپور وچ وی انجیکشن توں بینائی ضائع ہون دا پہلا کیس سامنے آ گیا ہے۔ ذرائع دے مطابق بہاولپور وچ بینائی توں متاثرہ شخص نے دسیا ہے کہ 21 ستمبر نوں نجی ہسپتال توں انجیکشن لگوایا سی، جس توں بعد بینائی چلی گئی سی۔ بہاولپور دے سی ای او ڈسٹرکٹ ہیلتھ اتھارٹی دا کہنا ہے کہ ڈسٹری بیوٹرز دے ریکارڈ نوں وی چیک کیتا جا رہیا ہے۔ اکھاں دے دو نجی ہسپتال وچ انہاں انجیکشنز دا استعمال ہویا ہے، جس توں بعد شہر دے تمام ہسپتالاں دے سٹاک نوں چیک کیتا جا رہیا ہے۔ دوسری جانب سی ای او ہیلتھ ملتان ڈاکٹر فیصل دے مطابق انجیکشن توں مزید مریضاں دی بینائی متاثر ہون دے کیسز سامنے آئے نیں۔ اک ہفتہ قبل نجی کلینک تے ست مریضاں نوں انجیکشن لگایا گیا۔ مریضاں نوں بینائی کجھ حد تک متاثر ہون دا خدشہ ہے، جس دے پیش نظر مریضاں دا دوبارہ چیک اپ لئی بلایا گیا ہے۔ اسلام آباد ہائی کورٹ دا چیئرمین پی ٹی I نوں اڈیالہ جیل منتقل کرن دا حکم۔ چیئرمین پی ٹی I دی جیل سہولیات توں متعلق درخواست تے سماعت چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق نے کیتی۔ دوران سماعت چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ نے ریمارکس دتے کہ chairman P T I cipher case وچ انڈر ٹرائل قیدی نیں تے اسلام آباد دے تمام انڈر ٹرائل قیدی اڈیالہ جیل وچ ہوندے نیں۔ انڈر ٹرائل قیدی نوں اڈیالہ دی بجائے اٹک جیل کیوں رکھیا گیا ہے؟ جسٹس عامر فاروق نے کہیا ہے کہ توشہ خانہ کیس وچ ایہناں نوں اٹک جیل رکھیا گیا سی، اوہ سزا معطل ہو چکی ہے۔ کل نوں تسی رحیم یار خان ٹرانسفر کر دیندے ہو تے اوہ اوتھوں ٹرائل کرن گے۔ اسلام آباد ہائی کورٹ نے ایڈیشنل اٹارنی جنرل منور اقبال دوغل توں جواب طلب کر لتا۔ چیف جسٹس اسلام آباد نے ریمارکس دتے کہ قانون دے مطابق اسلام آباد دے انڈر ٹرائل قیدی نوں اڈیالہ جیل وچ ہونا چاہیدا ہے۔ چیئرمین پی ٹی I نوں اڈیالہ جیل شفٹ کرو۔ Cipher case, chairman P T I دی درخواست ضمانت دی ان کیمرہ سماعت دی استدعا تے فیصلہ محفوظ۔ سائفر کیس وچ چیئرمین پی ٹی I دی درخواست ضمانت تے سماعت چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق نے کیتی۔ درخواست گزار دی جانب توں بیرسٹر سلمان صفدر، جدکہ سائفر کیس which prosecutor F آئی اے شاہ خاور ایڈووکیٹ وی عدالت وچ پیش ہوئے۔ پراسیکیوٹر شاہ خاور ایڈووکیٹ نے دوران سماعت کہیا کہ آفیشل سیکرٹ ایکٹ دے تحت ٹرائل ہو رہیا ہے۔ چاہندا واں کہ پٹیشنر دے وکیل دلائل دے دین تے عدالت دے سامنے کجھ معروضات رکھاں۔ بیرسٹر سلمان صفدر نے کہیا ہے کہ اس گل توں انکار نہیں کہ ٹرائل آفیشل سیکرٹ ایکٹ دے تحت ہو رہیا ہے۔ اس کیس they jail trial دی وجہ توں سیکیورٹی خدشات دسے گئے نیں۔ اگر عدالت سمجھے تے عدالت توں غیر ضروری افراد نوں باہر نکالا جا سکدا ہے۔ شاہ خاور ایڈووکیٹ نے استدعا کیتی کہ بیرسٹر سلمان صفدر ایہہ دلائل دین، جیہدے توں بعد میں دلائل دواں گا تے ان کیمرہ پروسیڈنگ کر لو۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ نے ریمارکس دتے کہ کیس the record دیکھ لواں، فیر طے کراں گا کہ ایہنوں کیویں لے کے چلنا ہے۔ ریکارڈ دیکھ کے آرڈر پاس کراں گا کہ اگے کی کرنا ہے۔ فواد چوہدری دی الیکشن کمیشن دی کارروائی دے خلاف درخواست مسترد۔ توہین الیکشن کمیشن دے الزام وچ فواد چوہدری دے خلاف الیکشن کمیشن دی کارروائی دے خلاف اسلام آباد ہائی کورٹ نے مسترد کر دتی۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ جسٹس عامر فاروق نے محفوظ فیصلہ سناندے فواد چوہدری دی درخواست مسترد کیتی۔ واضح رہوے کہ فواد چوہدری نے دو فورمز تے کارروائی کرن نوں چیلنج کر رکھیا سی۔